بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات محترم، اللہ پاک نے ہر انسان نو دو چیزاں عطا کیتیاں نے، ایک ہے صورت اور دوسری ہے سیرت۔ بعض بندیاں دی صورت بڑی پیاری ہوتی ہے اور سیرت پیاری نہیں ہوتی، تے بعض بندیاں دی سیرت پیاری ہوتی ہے تے صورت پیاری نہیں ہوتی۔ صورت دا سونا ہونا کوئی کمال خوبی نہیں، سیرت دا سونا ہونا کمال خوبی ہے۔ ایدی وجہ توجہ کرنا ذرا، ایدی وجہ صورت مر کے مٹی وچ مل جاندی، سیرت مرن تو بعد کتاباں چ درج ہوندی ہے، ورقیاں تے لکھی جاندی ہے اور قیامت دیاں کنداں تک رب سیرت نو زندہ رکھدا۔ مثال سننا ذرا، اج تو 1500 سال قبل ایک ایسا بندہ اس زمین تے آیا ہے، صورت بڑی سونی، صورت کتنی پیاری ہے کہ رخسار او دے سورج دیاں شعاواں دی طرح، صورت کتنی پیاری ہے انار دے سرخ دانے دی طرح او دے رخسار، مگر سیرت او دے اندر آنے دی، سیرت او دے اندر نہیں۔ نتیجہ کی نکلیا، رزلٹ کی نکلیا، صورت پیاری ہے، سیرت پیاری، میرے نبی نو گالاں کھڑ دے، میرے نبی نو برا بلا کہن دے، میرے نبی نو پتھر مار دے، میرے نبی نو معاذ اللہ جھوٹان دے۔ صورت پیاری ہے، سیرت پیاری، نتیجہ رزلٹ کی نکلیا، اللہ پاک نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب و تب، فرمایا اس زمانے دیا لائنہ صورت تیری پیاری ہے، سیرت پیاری، قیامت دیاں کنداں تک لوگ آندے رہن گے تیرے تے تب تب کردے رہن گے، رب دے فرشتیاں دیاں اور لوگاں دیاں لانتاں تیرے تے برستیاں رہن گے۔ ایک دی مثال ہے صورت دی، کی دی مثال ہے
گل نو تھوڑا تھوڑا تسی یاد بھی رکھنا ہے تے نال تھوڑا تھوڑا بولنا بھی. دعا کرو کہ جڑے ساتھی ساڑے گھراں چ نے اللہ انہاں نوں آن دی توفیق دے دے. یہ مثال ہے سورت دی تے سیرت دی مثال. اے بندہ اے ہستی بھی 1500 سال پہلا اس زمین تے آئی. رنگ دا کالا، ہونٹ موٹے موٹے، نین و نقش کوئی اتنے پیارے نہیں. سیرت کتنی پیاری ہے کہ میرے پیغمبر دے قدمہ تے اپنی جان نچھاور کرنے والے. سیرت پیاری ہے، سورت پیاری. نام ہے سیدنا بلال رضی اللہ تعالی عنہ. سیرت دی وجہ تو رزلٹ اے نکلیا، نتیجہ اے نکلیا. چلدا رب دی زمین تے ہے، پیراں چے پاؤن والی جتی دی آواز رب دی جنت اندر حوراں نوں سنائی جائے. پتہ چلیا سورت دا سونا ہونا کمال خودی، سیرت دا سونا ہونا کمال خودی. بھائیو سیرت اپنی بڑھاؤ، کردار اپنا بدلو، سیرت آلہ بڑھاؤ. سورت واسطے اسی بڑا بڑا کچھ کرنے، حمام تے جانے، لالی پوڈر سارے معاملات نے، تے سیرت وال کدی کوئی ویکھن دا خیال کردہ. اور سورت جیڑی ہے نا وہ ہمیشہ سیرت دی محتاج ہویا کر دیئے تے سیرت سورت دی محتاج نہیں ہویا کر دی. اور تیری سورت نام ہی پیاری ہوئے گی، سیرت پیاری ہوئے گی، لوگ کہنے کے بڑا پیارا بندہ ہے. تو آئیے اس جگ دی اندر ایک ہستی ایسی آئی ہے جدی سورت بھی لا ریب ہے تے سیرت بھی لا ریب. اس ہستی دا نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر رسول اللہ دی سورت دا ذکر کیتا جائے گا اور نال اسی اپنیاں سورتاں دا ذکر کرنا. رسول اللہ دی سیرت دا ذکر کیتا جائے گا تے نال اپنیاں سیرتاں دا ذکر کیتا جائے گا. اے دو چیزاں تواڈے سامنے بیان کرنیاں نے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے. میرے اور تشان دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن میرے پیغمبر دی سورت دا ذکر کردہ پیا. فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. ترجمے تے غور کرنا، ذرا ترجمے تے غور کرنا. اللہ پاک نے قرآن پاک اس مقام تے میرے نبی دی سورت دا ذکر کیتا ہے. فرمایا والضحى واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی. فرمایا میرا سونا پیغمبر، اللہ پاک فرماتے نے میرا سونا پیغمبر میں نو تیرے سونے مکھڑے دی قسم وزوگا. فرمایا سونیا تیرے نورانی نورانی چہرے دی قسم واللیل اذا سجا. فرمایا تیریاں زلفان دی قسم ما ودعک ربک وما قلی. فرمایا سی توانو اکیلے
اکیلیاں چھوڑیا نہیں چھوڑیا اسی توانو تن تنہا نہیں چھوڑیا اللہ اللہ آئیے میرے پیغمبر دی صورت دا تذکرہ سننا ذرا میرے پیغمبر دے حسن دا تذکرہ سننا ذرا میرے پیغمبر دے چہرے دا تذکرہ سننا ذرا اللہ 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 اکبر میرے پیغمبر مکیوں ہجرت کر کے مدینہ منورہ دی اندر تشریف لے کر کے آئے نے لوگ جوک در جوک ہوندے بینے کلمہ پڑھن واسطے اسلام قبول کرن واسطے اللہ اللہ کتاراں بنیاں نے انہاں کتاراں دے اندر ایک بندہ یہودیاں دا بڑا بڑا عالم ہے تورات نو بھی جان دے انجیل نو بھی جان دے دل اندر خیال آیا چلیے نا یار جڑا مسلمانہ دا نبی آیا ہے نا جن نبوت دا اعلان کیتا ہے نا ویکھیے تے زینہ اور نبی دی صورت کنج دیئے اور نبی دا کردار کنج دے اور نبی دا انداز کنج دے اللہ اکبر اللہ انج کر کے جناب آگیا آکے کتار اندر کھڑا ہو گیا ہے ویندہ ہے میرے پیغمبر دے چہرے تے نظرہ پوندہ ہے نا میرے پیغمبر دے چہرے دی میرے پیغمبر دے چہرے تے جناب اپنیاں نظران ڈال دینا اللہ اکبر اس وقت میرے پیغمبر اپنے جناب والا قریب صحابہ جو کلمہ پڑھ کے مسلمان ہوئے نینا انہاں نو درس دیندے بینے فرمایا افشو السلام ترجمہ سلام نو عام سلام نو تھوڑا جب بولو تے صحیح آ رہے سلام نو عام کرو حضرت عبداللہ بن سلام ہے نا دا نام فرما دینے میں تورات دا عالم انجیل دا عالم اور سیدنا یوسف دی لڑی اندروں نے فرما دینے کہ میں اللہ دے پیغمبر دے چہرے تے نظرہ ڈالیاں آپ اس وقت نا اپنے قریبی جو نئے نئے مسلمان ہوئے نے انہوں نے پیغام دیتا فرمایا افشو السلام سلام نو کی کرنا ہے عام کرنا ہے عام کرن دا معنی پتہ کی اپنے بیگانے رشتہ دار غیر رشتہ دار جانن والا نہ جانن والا اوندیاں جاندیاں سب نو کی کرنا ہے بولو سلام کرنا ہے اسی انج کرتے اسی سلام ادنا لینے ہاں جدے نال ساڑی واقفیت جدے نال ساڑا تعارف ہے تو سلام ہے واقفیت ہے تو سلام ہے مطلب ہے تو سلام ہے مطلب نہیں جیسی سلام لیں دے سلام نہیں وہ کسی نے کیا نا کام ہووے تے نور محمد کام نہ ہووے اور نوریا انجی کر دے اسی کے لئے فرمایا افشو السلام سلام نو کی کرنا ہے عام کر دو اللہ اللہ دوسری بات فرمایا وَأَطْعِمُ الطَّعَامَ لوگاں نو کھانا کھلاؤ دعوتاں کرو وَاسِلُ الْأَرْحَامِ صلہ رحمی کرو وَسَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ رات دی نماز نو لازم پکڑ لو رات دی نماز یعنی نماز تہجد اللہ دی نبی فرما دینے میرے صحابہ جیڑا بندہ رات دی نماز پڑھ دے اللہ پاک ساری دنیا دے خزانے لے آکے او دے قدمہ دے اندر رکھ دین دینے اور سونیاں تو نماز دے قریب نہیں ہوندہ نماز تہجد نہیں پڑھدا نماز تو پڑھدا نہیں اللہ اللہ رب دے در تے ہوندہ نہیں کدی کسے در کدی کسے در کدی کدے کول کدی کدے کول اللہ پاک فرماتے ہیں نا میرا بندہ انج مشکلاں گل نہیں گھنیاں انج روٹیاں نہیں لبنیاں انج رزق اندر برکتاں نہیں ہونیاں برکتاں چاہنے رحمتاں چاہنے آنا رب دے در تے آگے 5 وقت دا نمازی بن جاؤ نماز تہجد پڑھنے والا بن جاؤ اللہ پاک فرماتے نے تیریاں غربتاں ختم کر کے تیریاں نسلاں دے اندر بھی وافر رزق اسی مقدر اندر لکھ دوانگے
اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ بن سلام فرماتے نے 4 جملے میں اللہ دے نبی دی زبان تو سنیا، اللہ اللہ اے 4 جملے سنن تو بعد چہرے تے نظراں پیاں، اپنی زبان تو فرمایا لیسا بوجہ الکذاب، سنیا جذرا لیسا بوجہ الکذاب۔ فرماتے نے کائنات دے لوگو ایڈی سونی صورت والا کدی جھوٹا ہو سکدا؟ اللہ اکبر اللہ، کدی نہیں جھوٹا ہو سکتا۔ دیکھیے، غور کیجئے، خیال کیجئے، یہودی گئے، عیسائی گئے، غیر مسلم گئے، مگر میرے پیغمبر دے چہرے نو ویکھ کر کے کہندا پیا ہے مسلماناں دا نبی جھوٹا ہو سکدا؟ نہیں ہو سکدا۔ اج ساڈی زبان تے ہر ویلے جھوٹ ہی نے، اج ساڈی زبان تے ہر ویلے غلط میاں نے۔ اللہ اکبر اللہ، انج کہہ لیے اللہ اللہ۔ جب ذکر چھڑا حسن محبوب کا، جب ذکر چھڑا حسن محبوب کا، والضحیٰ کہہ دیا والقمر پڑھ لیا۔ جب ذکر چھڑا حسن محبوب کا، والضحیٰ کہہ دیا والقمر پڑھ لیا۔ آیتوں کی تلاوت بھگوتی رہی، پھر جو دیکھا تو نعت نبی بن گئی۔ اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار فرماتے نے لیسا بوجہ الکذاب، ایڈی سونی صورت والا جھوٹا نہیں ہو سکتا۔ اللہ اللہ، آئیے میرے پیغمبر دے حسن دا ایک اور واقعہ سننا ذرا۔ سیدنا جابر بن سامورا رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے، فرماتے نے کائنات دے لوگو 14ویں رات دا چند پورے جو بنت گئے، اللہ دے نبی انج کر کے مسجد نبوی دے اندر تشریف فرمانے، اللہ دے محبوب پیغمبر نے سرخ داری دار جبہ پہنے ہیں، جس طرح رومال داری دار گئے، فرمایا انج دا جبہ اللہ دے نبی نے زیب تن فرمایا اینا مسجد نبوی دے اندر تشریف فرمانے نے کائنات دے لوگو میں تجربہ کرن لگ پیا، میں آئیڈیا لگان لگ پیا، میں جناب والا ویکھن لگ پیا۔ آسمانہ دا چن 14ویں رات دا چن دیاتا سونے، یا اللہ دے محبوب پیغمبر دیاتا سونے نے۔ اللہ اللہ فرماندے نے ایک نظر میں آسمانہ دے چن وال مارنا، دوسری نظر جڑی ہے نا میں اللہ دے محبوب پیغمبر دے چہرے تے ڈالنا۔ اللہ اکبر اللہ۔ اس نتیجے تے پہنچیاں اللہ اللہ آسمانہ دا چن کٹ سونا ہے، آمینہ دا در یتیم زیادہ سونا ہے، آسمانہ دا چن کٹ سونا ہے، اللہ اللہ عائشہ دا سر تاج زیادہ سونا ہے نا۔ فرماتے نے کائنات دے لوگو گل مختصر، اللہ اللہ فرماتے نے میں اس نتیجے تے پہنچیاں کائنات دے لوگو اللہ دی پوری کائنات کے اندر رب تو بعد اگر پوری کائنات دے ہر چیز تو بڑھ کے سونا گئے تو سرکار کملی والا گئے۔ اللہ اکبر اللہ۔ فرمانے نے کائنات دے لوگو اس نتیجے تے پہنچیاں کہ پوری کائنات تو بڑھ کے سونا کون ہے؟ بولو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور جمعہ دا نا ایک اور تھوڑا جب پیغام نوٹ فرما لو، جدو خطیب بلائے تے بولنا، بولو جدو خطیب بلائے نا تے تھوڑا تھوڑا ناڑ بولنا ہے تاکہ بندے نو پتا چلے کہ سامعین دی توجہ ہے کہ نہیں۔ کائنات دے اندر سب تو زیادہ سونا کون ہے؟ محمد الرسول اللہ۔ اور اتھے میں ایک گال کرنا چاہنا، اے سونا ایڈا کہ ایدے حسن دیا قسمہ اللہ اٹھان دا پیا، اے سونا ایڈا حسن دے کیا کہنے
کہ غیر مسلم اس حسن وال ویک کر کے کلمہ پڑھ دے پہ حسن ایڈا زیادہ کہ صحابہ اس حسن دیاں تعریفاں کر دے پہ ایمانداری نال دسیا جی اس چہرے تے اس حسن تے داڑھی ایسی کہ نہیں بولو داڑھی ایسی ماشاءاللہ پچھلا خطبہ نا میں اپنے مرکز سے پنڈوریاں پڑھایا تے اللہ دی رحمت دے نالنا جدو یہ گالے کی تھی نا تے کئیاں بندیاں نے وعدہ کر لیا کہ اسی انشاءاللہ داڑھی رکھڑی پنڈی پٹیاں پروگرام سی ہوتے بھی ماشاءاللہ لوگاں نے جڑا وعدہ کیتا اظہار کیتا کہ ضرور اسی داڑھی رکھاں گے تے ہونے اتھے پتہ لگنا ہے کہ ساڑھی محبت کی نہیں ہے سونا کتنا کہ اللہ پاک قسمہ اٹھا رہے صحابہ تعریفاں کر دے پینے تے غیر مسلم چہرہ بیک کے کلمہ پڑھ دے پینے ایمانداری نال سارے جواب دو اس چہرے تے داڑھی ہے ایسی کہ نہیں اللہ دی قسم ہے اگر حسن اندر داڑھی دے بال رکاوٹ ہندے اگر حسن اندر داڑھی دی وجہ تو فرق ہندہ تے اللہ پاک کدی کملی والے دے چہرے تے داڑھی دا ایک وال بھی لے کے نہ رسول اللہ نے داڑھی رکھی اللہ نو پسند ہے ایدے نال حسن اندر نکھار ہوندہ ہے تے امتی دے چہرے تے آج داڑھیاں بولو ہاتھ مارو ہندر آج ماشاءاللہ امتی دے چہرے تے داڑھیاں روزانہ اے کارون دی پئی اور یارو ایدہ نام محبت ہے ایدہ نام پیار ہے ایدہ نام محبت نہیں ایدہ نام پیار نہیں پیار اس بات کا نام ہے محبت اس بات کا نام ہے تصور مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمدی ہو ادھر گردن ایدہ نام ہے محبت ننکانے لے جوان دوان سکھ نال ملاقات کرو سکھ نو پوچھو سردار جی داڑھی کیوں رکھی تے جواب ہوتا کی ہوئے گا سمجھدارو ننکانا دیتھے نیڑے ہی کی جواب ہوئے گا جواب ہوتا اے ہوئے گا بھائی میں داڑھی اس وجہ تو رکھی ہے میرے گرو نے بولو گرو نے داڑھی رکھی تے جواب تسی دینا ہے سکھ جھوٹا ہے کہ نہیں بولو او دا مذہب جھوٹا ہے کہ نہیں او دا گرو جھوٹا ہے کہ نہیں تے توں سچا تیرا دین سچا تیرا امام مرشد رہبر سچا ہے کہ نہیں ہے اور ایک کملیا کیسی تیری محبت جھوٹا ہو کے جھوٹے دین تے ہو کے جھوٹا طریقہ سکھ اپنائی پھر دے تے تو سچا ہو کے سچے دے لڑ لگ کے سچے دین والا ہو کے سچا طریقہ چھڑی بیٹھا ہے اور کچھ تے تھوڑا جا خیال کر اور کچھ تے خیال کر کہ تیری صورت انج دی ہے کہ غیر مسلم کلمہ پڑھن تے مجبور ہو جائے 12 ربیع الاول گزرے اسی سارا کچھ بولو سارا کچھ کیتا ہے نہیں کیتا تے اسی چہرے تے داڑیاں نہیں سجائیاں نہیں کیتا تے اسی 5 وقت دے نمازی نہیں پڑھے باقی سارا کچھ کیتا ہے یارو ادھا نام محبت ادھا نام پیار پیار اس بات کا نام ہے کہ تیرے ہر آزان دیکھ کر کے تیری ہر ادان دیکھ کر کے غیر مسلم کہے اے مسلمانہ دے نبی دا امتی جاندہ پہ اللہ اکبر اللہ گل دی کو سمجھ آ رہی میرے بھائیاں اللہ اکبر چہرے تے داڑیاں سجونیاں نے کہ نہیں سجونی کہو انشاءاللہ وہ انشاءاللہ ہی کہہ دو ایتھے بھی ایک چھوٹی جی مثال ایک بندہ نا تبلیغی جماعت دے نال چلا گیا پٹھان سے ساڑھا پائی تبلیغی جماعت دے 40 دن لاؤن تو بعد اپنے گھر آیا آگے اپنی بیوی نو آندھا ماڑا داڑھی رکھو گے کیوں نہیں انہیں کیا داڑھی عورتانو تے ہوندی نہیں مردانو پتہ چلیا مرد دی نشانی داڑھی ہے تے داڑھی منون والا عورت دی صاف اندر شامل ہوندہ ہے عورت آندھی
سانو تے داڑھی ہوندی نہیں، مرد دی نشانی مرد دی پہچان ہے۔ وہ آندھا میں نو پتہ ہے مرد دی پہچان ہے، مرد دے چہرے تے داڑھی ہوندی ہے، کلی تو نیت کر لے، نیت دا بھی رب اجر، اور تسی نیت ہی کر لو یار۔ پٹھان ہو کے اپنی بیوی کو نیت کروا رہے ہیں، جیسی بھی تو آڑے کو نیت کروا رہے ہیں، نیت تسی کر لو، رب رکھن دی توفیق عطا فرما دے گا۔ اللہ پاک بھائی توانو سلامت رکھے۔ اللہ اکبر اللہ، حضرات دیوکار سننا درہ سننا، فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا۔ اللہ پاک نے میرے پیغمبر دی صورت دیاں قسمہ اٹھائیاں نے، اور میرے پیغمبر دی صورت پوری کائنات نڑوں پیاری، آئیے اپنیاں صورتاں جیڑیاں نے میرے نبی دے طریقے دے مطابق بنا لو، اپنیاں صورتاں میرے نبی دی صورت جیسیاں بنا لو، تاکہ کل قیامت والا دن ہوئے اللہ پاک دے پیغمبر، اللہ پاک دے محبوب نبی کریم علیہ السلام دوروں وے کر کے فرمان میرا امتیوں دا بھی آئے، انہوں بڑے پیار نال استقبال نال حوض کوثر تے لے کے آندہ جائے۔ آج محمد الرسول اللہ دا انج کر کے ہاتھ ہونگے اور امتی دے ہونٹ گونگے۔ اللہ اکبر اللہ، حضرات دیوکار آئیے، اور میں جناب والا اگلی گل کرنا چاہنا، سورت دی گل مکمل ہو گئی ہے نا، سیرت دی گل سننا ذرا۔ اللہ پاک دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم، نون والقلم وما یسطرون ما انت بنعمتی ربک بمجنون وان لک لأجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اللہ اکبر اللہ، آئیے ترجمے تے غور کرنا دراؤ۔ اللہ پاک اس مقام تے فرمانے نے فرمایا وَإِنَّكَ سننا درا سیرت دی گل سننا، رسول اللہ دی صورت دا ذکر ہو گیا اور رسول اللہ دی سیرت دا ذکر کرنا چاہنا۔ اللہ پاک فرمانے نے وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ فرمایا سونیا اسی تواڈی جڑی ہے سیرت پوری کائنات نالوں اللہ بنائیے، اسی تواڈا کردار پوری کائنات نالوں اللہ بنایا، اسی تواڈا اخلاق پوری کائنات نالوں اللہ بنایا۔ ایتھے میں ایک گل کرنا چاہنا، اللہ اللہ ایک گئے لفظ خلق اور دوسرا گئے لفظ خلق۔ خلق یعنی کہ خات زبر گئے، خلق خات پیش گئے، خلق دا معنی گئے تخلیق کرنا، خلق دا معنی گئے اللہ اللہ اخلاق درست کرنا، اللہ اکبر اپنا کردار درست کرنا، خلق دا معنی تخلیق کرنا۔ اللہ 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 پاک نے میرے تیرے بال بنائے تخلیق کیتی ہے، اللہ پاک نے میریاں تیریاں اکھاں بنائیاں تخلیق کیتی ہے، اللہ پاک نے نک بنایا خلق کیتا ہے، اللہ پاک نے کان بنائے خلق کیتا ہے، اللہ پاک نے رخسار بنائے خلق کیتا ہے، اللہ پاک نے جناب والا ہاتھ تے ہتھاں دے پورے بنائے خلق کیتا ہے، اللہ پاک نے پیراں دیاں انگلیاں تے پورے بنائے خلق کیتا ہے، پورا وجود بنائے اللہ پاک نے خلق کیتا ہے۔ اللہ اکبر اللہ پاک دسنا کی چاندے نے، اللہ پاک فرماتے نے او میرا بندہ میں خلق اندر فرق نہیں کیتا، میں خلق اندر کمی نہیں کیتی، میرا مراد کی ہے اللہ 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 پاک فرماتے نے میں
اکھاں دی جگہ تے کان نہیں لائے نک دی جگہ تے اکھاں نہیں لائیا اللہ پاک فرماتے ہیں میرا بندہ میں خلق اندر کمی نہیں کیتی تو خلق اندر کمی نہ کریں میں خلق تیرا سونا بنایا تو خلق اپنا سونا بنا لیں اللہ پاک فرماتے ہیں میں تینوں بنایا سونا میں تینوں پیدا سونا کیتا ہے اللہ اللہ ہن تو زندگی بھی میرے کول سونی گزار کے آنی ہے اخلاق اپنا اچھا بنا کر کے آنا ہے اللہ اکبر اللہ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ پاک فرماتے ہیں کائنات دے لوگوں سب تو زیادہ پیارے اخلاق والا میرا نبی ہے سب تو زیادہ پیاری سیرت والا میرا نبی ہے اللہ اکبر اللہ میرے نبی دا اخلاق بھی پیارا میرے نبی دی سیرت بھی پیاری میرے نبی دی صورت بھی پیاری میرے نبی دا کردار بھی پیارا میرے نبی دی نماز بھی پیاری میرے نبی دی فجر اللہ میرے نبی دی ظہر اللہ میرے نبی دی عصر اللہ میرے نبی دی مغرب آلہ میرے نبی دی عشاء آلہ میرے نبی دی تہجد آلہ میرے نبی دی غزوات آلہ میرے نبی دی مکی زندگی آلہ میرے نبی دی مدنی زندگی آلہ میرے نبی دی صحابہ آلہ میرے نبی دا ابو بکر آلہ میرے نبی دا عمر آلہ میرے نبی دا عثمان آلہ میرے نبی دا علی آلہ میرے نبی دا عمر آلہ میرے نبی دا ابو ہریرہ آلہ میرے نبی دا اسامہ آلہ میرے نبی دا یاسر آلہ میرے پیغمبر دی زندگی دا ایک لمحہ آلہ دن بھی آلہ رات بھی آلہ میرے پیغمبر دا اخلاق بھی آلہ کردار بھی آلہ میرے نبی دی سیرت دا ایک لمحہ آلہ آنا بھی آلہ جانا بھی آلہ رونا بھی آلہ مسکرانا بھی آلہ میرے نبی دی زندگی دی ایک ادا پوری کائنات نالوں آلہ اللہ اکبر اللہ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ اکبر اللہ آئیے کن جناب والا میرے نبی دی سیرت دی گالن دی پینا سننا ذرا میرے نبی دی سیرت کنج دیئے میرے نبی دا کردار کنج دے میرے نبی دا اخلاق کنج دے اللہ تعالیٰ دے قرآن تو بعد میرے نبی دا فرمان سننا ذرا فرمایا انما بعثتو معلما لأتمما مکارم الاخلاق اللہ اکبر اللہ سننا ذرا اس حدیث دا ترجمہ سننا اللہ دے نبی فرما دینے فرمایا کائنات دے لوگوں میں لوگاں دا اخلاق بہتر کرنے واسطے آیا میں لوگاں دا کردار بہتر کرنے واسطے آیا یارو گل سننا ذرا کردار تے بہتر اوہی کروائے گا اخلاق تے بہتر اوہی کروائے گا جدہ اپنا کردار بہتر ہوئے گا جدی اپنی جناب والا سیرت اللہ ہوئے گی جدہ اپنا اخلاق اللہ ہوئے گا اللہ اکبر اللہ میرے نبی دا اخلاق بیکھنا درا اللہ اکبر اللہ مکہ دے اندر میرے نبی نے کلمے دا اعلان کیتا لوگاں نے گالیاں کڑیاں میرے نبی نے معاف کیتا سننا ذرا سننا مڑ بلوچاں دے آوازیہ سنی ذرا سنی میرے نبی نے کلمے دا اعلان کیتا لوگاں نے گالیاں کڑیاں میرے نبی نے کلمے دا اعلان کیتا ہے نال لوگاں نے میرے پیغمبر نو پتھر مارے نے نال میرے نبی نے کلمے دا اعلان کیتا ہے نال لوگاں نے گل دی اندر چادر ڈال کے اہج کر کے جناب وٹ چڑھانے شروع کر دیتے میرے نبی نے کلمے دا اعلان کیتا ہے نال لوگاں نے رستے دے اندر کانٹے بچھا دیتے نے لوگاں نے پتھر مارے لوگاں نے دیوانہ تے مجنوں کیا لوگاں نے گالیاں کڑیاں لوگاں نے میرے نبی دی بیٹی دے پیٹ اندر نیزہ ماریا اللہ اکبر اخلاق ویکھنا کردار ویکھنا سیرت ویکھنا آج میرا تیرا اخلاق کنجدہ بن گیا ہے اسی آنے بدلہ لینا تے سکے ویر کولو لینا ہے
بدلہ لینا تے سکی بین کڑو لینا ہے اللہ اکبر اللہ لاک لین دے پڑوس اندر میرے پتر نو اللہ اللہ اے دی بندوق دے اندروں چاچے نو نہ قتل کروایا تے پھر کہنا میں اپنے پتیجیاں نو نہ قتل کروایا تے پھر کہنا اللہ اللہ اے معاشرے دیاں مثالاں نے میرے پیغمبر تے کائنات دے لوگوں ہر ظلم لوگاں نے کی دینا اللہ اللہ مکہ فتح ہو گیا 10 سال تو بعد میرے پیغمبر مدینے ہو مکے دے اندر 10 سال تو بعد آئے نے سواری تے سوار نے انج کر کے جناب میرے پیغمبر دے کوڑ اللہ تو اللہ فوجی نال نے اللہ اللہ تلواراں کول نے انج کر کے جناب والا نیزے تے برچیاں نال نے سواریاں اللہ تو اللہ نے میرے پیغمبر اخلاق ویکھنا میرے پیغمبر فرماندے نے مکے دیو کافرو دسو نا میرے تے کیڑیاں توقع لے کے آئے ہو میرے تے کیڑیاں امیدہ لے کے بیٹھے ہو اللہ اللہ سنی یار مڑ بلوچیاں دیا باسی آئے مسلمانہ سنی درہ اپنے دل تے ہاتھ رکھ کے اے جملہ سننا درہ سننا اللہ اللہ خدا دا واسطہ دے کے تو انو جناب والا اللہ دا واسطہ دے کے گل کرنا چاہنا لڑائیاں دے اندر کوئی فائدہ نہیں جے جھگڑیاں دے اندر کوئی فائدہ نہیں جے بد اخلاقیاں دے اندر کوئی فائدہ نہیں جے سیرت نو گندے بنان اندر کوئی فائدہ نہیں جے اللہ دے محبوب پیغمبر فرماتے نے دسو نا میرے تے کیڑیاں آسا امیدہ لے کے آئے ہو نا سارے کافر مکے دے آندے نے اللہ دے محبوب پیغمبر جی اللہ دے نبی جی اسی توڑے تے معافی دی توقع لے کے آئے آؤ اسی توڑے تے اللہ اخلاق دی توقع لے کر کے آئے آؤ آج تسی معاف کر دو میرے پیغمبر اینج کر کے نظرہ دوڑان دینے کتے جناب پتھر مارن والا نظر ہوندہ ہے کتے کنڈے بچھان والا نظر ہوندہ ہے کتے گالیاں کٹن والا نظر ہوندہ ہے کتے میرے پیغمبر دی بیٹی دے پیٹ اندر نیدہ مارن والا نظر ہوندہ ہے اللہ نے محبوب پیغمبر فرمانے نے اوے معافی لین واسطے آئے ہو لا تسریبا علیکم اليوم جاؤ میں محمد نے آج دے دن سارے انو معاف کر دیتا ہے اللہ اکبر اے جے میرے پیغمبر دی سیرت اے جے میرے پیغمبر دا کردار اے جے میرے پیغمبر دا خلاق اج ساڑی سیرت کینج دی اج ساڑا کردار کینج دی پین دروازے تے ہوندی ہے ویرا معاف کر دے اسی انہوں معاف کر دے ویر دروازے تے ہوندہ ہے آکے ترلے ہاڑے منتہ کر دے اور ویر سونیا معاف کر دے پاگ لا کے تیرے پیرا چی رکھ دیں دے اندہ ویر سونیا معاف کر دے یہ معاف کردہ یہ معاف نہیں کرے فرمایا لا تسریبا علیکم اليوم جاؤ آج دے دن میں تو انہوں معاف کر دیتا تے جان دیں سیرت جدو بدلیے تے زمانہ بدل جان دے کردار جدو بدلیے تے لوگاں دے دل بدل جان دے آج ذرا تو خیال کر کہ تیری صورت والویک کہ کسی نے کلمہ پڑھیا ہے میری سیرت والویک کہ کسی نے کلمہ پڑھیا ہے کوئی نہیں کیوں ساڑیاں صورتاں بھی چنگیاں نہیں تے سیرتاں بھی چنگیاں نہیں جدو میرے نبی نے فرمایا نا لا تسریبا علیکم اليوم سیرت اٹھائیے ہزاران دی تعداد اندر مکے دے کافر او کہ میرے پیغمبر دن رات انہوں پیغام پہنچان دے رہے لوگو کلمہ پڑھ لو لوگو کلمہ پڑھ لو قولوا لا الہ الا اللہ تفلحو دن رات محنت کی تھی کلمہ پڑھے نہیں پڑھے تو جدو انہوں نے اخلاق دی ضرب ویکھی نا سیرت دی ضرب ویکھی جدو میرے نبی نے معاف کر دیتا تے میرے پیغمبر دے قدمہ چھے آکے ڈیگ کیا اندنے سونیا
سونیا تیرا اخلاق اتنا بہتر، تیری سیرت اتنی بہتر، معاف کر کے کلمہ پڑھا کے اپنا مرید بنا لے۔ یار اپنی سیرت بدلتے صحیح، اپنا کردار بدلتے صحیح نا۔ ایویں گلے کرنا ہے میرا پڑوسی چنگا نہیں، میرا بھائی چنگا نہیں، میرا باپ چنگا نہیں، میری ماں چنگی نہیں، میری بہن دا رویہ میرے نال ٹھیک نہیں۔ اور سونیا تو اپنے آپ نو ٹھیک کر، زمانہ آپ پہ ٹھیک ہو جائے، کردار آپ پہ ٹھیک ہو جائے۔ اللہ اکبر، اللہ کی ٹائم ٹیبل ہے، کھلا ہی ٹائم ہے۔ اللہ اکبر، اللہ تعالیٰ بیتوانو سب نو سلامت رکھے، خصوصاً میرے بھائی کاری اکمل صاحب، اللہ انہوں صحت والی ایمان والی زندگی عطا فرمائے۔ تو ادھر میرے آوی کاری صاحب نے اللہ انہوں صحت والی ایمان والی زندگی عطا فرمائے۔ اسی دی اپنے علاقے نہیں ہاں، یہ ساڑھے پردیسی نے، انہاں نال پیار کریا کرو، محبت کریا کرو، انہاں دنال خوشی غمی دے اندر ساتھ مل جایا کرو۔ انشاءاللہ پردیسیاں نال پیار تسی کرو گے، رب تواڈے نال پیار کر کے جنت دا مہمان بنا دے۔ تے تسی سارے میرے واسطے محترم ہو، اللہ تعالیٰ تواڈے گھر اندر خیر و برکت دا نزول فرمائے۔ ذرا ایک دفعہ محبت نال سبحان اللہ کو۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار میرے پیغمبر دی سیرت دی گال اندی پہیے۔ اللہ اللہ انج کہہ لیے، اللہ دیکھ کے جمال آقا نو سارے جاگتوں کو سین بڑا چھڑیا۔ اللہ دیکھ کے جمال، اللہ دیکھ کے جمال، اللہ دیکھ کے جمال، اللہ دیکھ کے جمال آقا نو سارے جاگتوں حسین بنا چھڑیا۔ جاواں صدقے میں حسن آقا تو جس شمس و قمر شرما چھڑیا۔ جاواں صدقے میں حسن آقا تو جس شمس و قمر شرما چھڑیا۔ اور جڑیاں بلیاں نے میری جناب دیاں، اور جڑیاں بلیاں نے میری جناب دیاں، جیویں پتیاں نے سرخ گلاب دیاں۔ اور جڑیاں بلیاں نے میری جناب دیاں، جیویں پتیاں نے سرخ گلاب دیاں، جیویں پتیاں نے سرخ گلاب دیاں۔ سونے بلیاں جس ویلے سونے بلیاں کھولیاں، سونے بلیاں کھولیاں، سونے بلیاں کھولیاں، جس ویلے ہر پاسے چانن لا چھڑیا، ہر پاسے چانن لا چھڑیا۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار سننا ذرا فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ اکبر، اللہ آئیے قدرات دی وقار ہن گل اینڈ ول جاندی بھی یہ ٹائم تے کھلا مل گیا ہے، مگر میں نے تواڈا بڑا خیال ہے، اللہ اللہ میں نے تواڈا بڑا احساس ہے۔ سننا ذرا سننا ہن میں جناب والا ایویں دو چار گلاں کر کے اپنی بات نو سمیٹنا چاہنا۔ اللہ اکبر، اللہ ذرا بولنا ہے، بیداری نال جواب دینا۔ سب تو زیادہ سورت کی دی پیاری ہے، رسول اللہ دی پیاری ہے، سب تو زیادہ سیرت کی دی پیاری ہے، رسول اللہ دی پیاری ہے۔ سانو اپنی صورت بھی رسول اللہ جیسی بنانی چاہیے، سیرت بھی رسول اللہ جیسی بنانی چاہیے، اخلاق بھی رسول اللہ جیسا بنانا چاہیے۔ اللہ اکبر، اللہ حضرت امام بخاری راگیمہ اللہ اینج کر کے جناب کتاب العادب و اخلاق اندر اینج کر کے اچھے اخلاق والے
والے بندے دیاں کئی ایک نشانیاں بیان کر دینے میں تواڈے سامنے دو نشانیاں بیان کر کے اپنی بات نو ختم کر دواں گا اللہ اکبر اللہ سب تو پہلا سنیا جدرا یہ دو جڑیاں نشانیاں نے نا چنگے اخلاق والے بندے دیاں اچھے اخلاق والے بندے دیاں یہ دو نشانیاں اینج کر کے جناب سنیاں نے توجہ نال سنیاں نے اللہ اپنے دل دیاں تختیاں تے نوٹ فرما لینیاں نے اور یہ دو نشانیاں تے آپ دی عمل کرنے اگے بھی پہنچانیاں نے اللہ اکبر اللہ سب تو پہلی نشانی فرما دینے چنگے اخلاق والا جڑا بندہ ہے نا اچھی سیرت والا جڑا بندہ ہے نا چنگے کردار والا جڑا بندہ ہے نا وہ دی پہلی نشانی ہے گی وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا فرمایا چنگے اخلاق والا بندہ اپنے ماں باپ نال چنگا سلوک کردہ ہوئے گا اپنے ماں باپ نال اچھا سلوک کردہ ہوئے گا اپنے ماں باپ نال بد اخلاقیاں نہیں کردہ ہوئے گا اللہ جدوں دے اسی بد اخلاق ہو گیا ادوں دا جناب والا ماں باپ نال رویہ بدل گیا ہے ویر نال رویہ بدل گیا ہے ویر دا بہن نال رویہ بدل گیا ہے پڑوسی نال رویہ بدل گیا ہے فرمایا چنگے اخلاق والا بندہ اچھے اخلاق والا جڑا بندہ ہے نا وہ جناب والا اپنے ماں باپ نال چنگا سلوک کردہ ہوئے گا اور یارو اگر ساڑھے اخلاق چنگے ہندے اگر ساڑھے اخلاق بہتر ہندے کدی جناب والا چوکاں چرستیاں چ سریام ماں باپ نو قتل کر دے نظر نہ ہندے اگر ساڑھے اخلاق بہتر ہندے کدی اولڈ ہوم اندراج ماں باپ نظر نہ ہندا اگر ساڑھے اخلاق بہتر ہندے کدی ماں باپ فٹ پاتھاں دے رات گزارتا نظر نہ ہوندا اگر آج اسی چنگی اخلاق والے ہوندے کدی ماں باپ بیٹیاں دے گھر اندر زندگیاں بسر نہ کردہ آج اگر اسی چنگی اخلاق والے ہوندے تے کدی ماں باپ پریشان نہ ہوندہ اللہ ویر سونیا مننا پے گا ساڑھا اخلاق بد ہو گیا ہے ساڑھے کردار ٹھیک نہیں رہ گئے اللہ اکبر اللہ دے نبی دے کوڑ ایک بندہ آیا ہے آگیاں دا سنیا میرے تے میرے ماں باپ دا کی حق ہے سنیا جدرا میرے تے میرے ماں باپ دا کی حق ہے فرمایا ہما جنتو کا و نارو کا فرمایا میرے کوڑوں سوال کرنے والے تیرا ماں باپ تیرے واسطے جنت بھی ہے تے جہنم بھی ہے سونے آئے کنجو سکدے سونے آئے کنجو سکدے ماں باپ جنت بھی ماں باپ جہنم بھی اللہ دے نبی فرمان دینے جاگ دے نبی فرمان دینے فرمایا کائنات لوگو جیڑا بندہ ماں باپ دی خدمت کرے گا رب کو جنت لے لے گا جیڑا بندہ ماں باپ دی خدمت نہیں کرے گا جہنم دا ایندھن بن جائے گا ایتھے میں انہیں ایک مثال دے کے گل کرنا جانا سننا درا اللہ اے تیرے گھر دا مکان اے تیرا مکان ہے اے مکان دی دیوار ہے اے اندر والا گیسا اے بار والا گیسا بار والے گیسے دی اندر مسکراہٹاں لوگاں نال ہنج کر کے جناب مسکراہٹاں نظر ہوں دیاں نے بار والے گیسے دی اندر جناب والا لوگاں نو نالیاں بنا کے دے رہے ہیں لوگاں نو سولنگ لگوا کے دے رہے ہیں لوگاں نو سڑکاں بنا کے دیندہ پہ ہے لوگاں نو گٹر بنا کے دیندہ پہ ہے بار والی سائیڈ تے بیوہ عورتاں دا خیال کردہ پہ ہے بار والی سائیڈ تے ہنج کر کے یتیم بچیاں دے سر تے ہاتھ رکھ دا پہ ہے دیوار دی بار والی سائیڈ تے ضرورت مندان دا خیال کردہ پہ ہے دیوار والے اندر والے گیشے دے اندر بڑھا جیا ماں باپے باپ کول پیرا چے پون واسطے جتی کوئی نہیں ماں دے کول سیر تے لین واسطے ہنج کر کے اچھا ڈبٹا موجود نہیں کائنات لوگو بار جتنا مرضی اخلاق بہتر کر لے اگر تیرے اخلاق تو تیرے رویے تو تیرا ماں باپ تنگے آسمانہ تو آوازاں دیاں نے او میرا بندہ گل لکھ لے دل تے لکھ لے کاپی دے
کر کے تے لکھ لے سارا جہان تیرے تے راضی ہے اگر بڑھا ماں باپ تیرے تے راضی نہیں آسمانہ والا بھی تیرے تے راضی کوئی نہیں اللہ فرمایا سارا جگ تیرے تے راضی ہے سڑکاں نالیاں سولنگ گٹر سارا کچھ کردہ پہ ہیں بیوہ یتیم مسکین غریبہ نال پیار کردہ پہ ہیں اگر بڑھا ماں باپ تیرے تو تنگ ہے تے عرشہ والا تیرے تے راضی اللہ چنگے اخلاق والے بندے دی نشانی کیڑی ہے بولو ماں باپ نال کی کردہ ہوئے گا بولو چنگا سلوک کردہ ہے اللہ اکبر تے جوانوں اے جڑے جوان ہے ماں باپ دی قدر کر ماں باپ نال پیار کر ماں باپ زندہ نے تے دعاواں کریا کر خدمت کریا کر اگر ٹر گئے تے پھر تو انہاں دا وقت یاد کر کر کے روئیں گا دوبارہ نعمتاں ملنیاں دوبارہ پودے نصیب ہونے دوبارہ چھاواں ملنیاں اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ اللہ عمر درازی دا راز میں تینوں دس جاواں عمر درازی دا راز میں تینوں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں ود جان اساوا ماں باپ نو راضی کر تیریاں ود جان اساوا اس گل نو بلاوینا تے ماں نو رلاوینا اس گل نو بلاوینا اس گل نو بلاوینا تے ماں نو رلاوینا جے باپ دعا کر دے جے باپ دعا کر دے تیریاں ٹل جان بلاوا اللہ اللہ بڑی محبت والا جملہ بڑے پیار والا جملہ جتھے ماں باپ کڈا سونا ہو ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے کڈا سونا ہو ویڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے شدہ رہندیاں گوڑیاں چھاواں اس ڈیر چ رہندیاں شدہ گوڑیاں چھاواں عمر درازی دا راز میں تینوں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں ود جان اساوا اللہ اللہ حضرات دی وقار سننا ذرا سننا فرمایا وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ اللہ اللہ فرمایا کائنات دے لوگو جڑا چنگی اخلاق والا بندہ ہے نا جڑا سیرت چنگی والا بندہ ہے نا جدا کردار چنگا ہے نا فرمایا ماں باپ دی خدمت کردائے گا ماں باپ دا پیار کر ماں باپ نال پیار کردہ ہوئے گا چنگے کردار والے بندے دی دوسری نشانی سننا ذرا اچھے اخلاق والے بندے دی دوسری نشانی سننا ذرا فرمایا چنگے اخلاق والا بندہ اچھے اخلاق والا بندہ صلہ رحمی کرنے والا ہوئے گا قطع تعلقی کرنے والا رشتیانو جوڑن والا ہوئے گا رشتیانو توڑن والا نہیں ہوئے گا فرمایا من سرہو اللہ دے محبوب پیغمبر فرمانے نے کائنات دے لوگو جیڑا بندہ چاند ہے ادا رزق بڑھ جائے عمر بڑھ جائے فرمایا فَلِ يَسِلْ رَحِمَهُ فرمایا اللہ دی زمین تے صلہ رحمی کرنی شروع کر دوے رب ادا رزق بھی بڑھا دے گا تے عمر بھی بولو عمر بھی بڑھا دے گا چنگے اخلاق والے بندے دیاں
دو نشانیاں کہ سب تو پہلا ماں باپ نال کی کردہ ہے گا چنگا اخلاق ہودا ہوئے گا ماں باپ نال اچھا سلوک کردہ ہے گا دوسرے نمبر تے صلہ رحمی کرنے والا ہے گا قطع تعلقی کرنے والا نہیں ہوئے گا اے نہیں چھوٹی جی گل تو میرے تو گیا میں تیرے تو گیا تو میرے جنازے تے نہیں ہونا میں تیرے جنازے تے نہیں ہونا تو میرے کار نہیں ہونا میں تیرے کار نہیں ہونا فرمایا انجدہ رویہ ہودا نہیں ہوئے گا آئیے میرے پیارے بھائیو اللہ دے نبی دیاں صورت جیسی اپنی صورت بنا لو سیرت جیسی اپنی سیرت بنا لو اور جدی صورت رسول اللہ جیسی بن گئی سیرت رسول اللہ جیسی بن گئی اس جگ اندر بھی کامیاب ہے اگلے جگ اندر بھی کامیاب ہے جو سنیا سنایا اللہ پاک مینوں اور دوانو عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے وآخر دعوان